النبی اولا بالمؤمنین، النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ او مومنو، تسی اپنی جاناں دے اتنے خیر خواہ نہیں ہو جتنا میرا محمد تواڈا خیر خواہ وے صلی اللہ علیہ وسلم۔ وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، تے نبی دیاں بیویاں تواڈیاں ماواں نے۔ قیامت تک میرے نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے۔ جنت دے اندر بھی میرے نبی دیاں بیویاں میرے آقا دیاں ہی بیویاں ہون گیاں۔ جتھے میرے نبی نو مقام ملے گا نال ہی میرے محمد الرسول اللہ دیاں بیویاں بھی ہون گیاں صلی اللہ علیہ وسلم۔ تو اللہ نے اہل بیت دی شان بیان فرمائی ہے، میرے نبی دے گھر والے میرے نبی علیہ السلام دیاں بیویاں، میرے نبی دیاں بیٹیاں، میرے نبی دے بچپن دے اندر فوت ہونے والے بیٹے، میرے نبی دی بیٹی فاطمہ، رقیہ، ام کلثوم تے زینب، میرے نبی دیاں ساریاں بیویاں میرے نبی دے نواسے اہل بیت دے اندر نے۔ اللہ رب العالمین نے اس گھرانے دی شان بیان فرمائی ہے۔ اتنی اونچی شان والا گھرانہ، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ اکبر کبیرہ۔ کون ہے حسن و حسین دی شان والا؟ ایک گل سناواں تانوں، بدر ہوئی نا، بدر، جنگ بدر ہوئی، جنگ بدر ہوئی، ہجے مولا حسن تے مولا حسین پیدا بھی نہیں ہوئے، ہجے مولا حسن تے مولا حسین پیدا بھی نہیں ہوئے۔ لوگوں غور کرنا، توجہ کرنا، ذاکراں کولو تسی حسن و حسین دی شان سن دے ہو جڑے جھوٹ بھی بول دے نے، لیکن اسیں جو بھی شان بیان کران گے مولا حسن تے حسین دی قرآن دے اندروں بیان کران گے، محمد الرسول اللہ دے فرمان وچوں بیان کران گے۔ اپنے کولوں کوئی بات، اپنے کولوں کوئی گل نہیں کرنی دلیل نہ۔ نبی پاک نے بدر دیاں غازیاں نو مال غنیمت دے وچوں حصے رکھے نے۔ نبی پاک نے حضرت حسن تے حضرت حسین دا بھی حصہ نکالیا، اجے جمے بھی کوئی نہیں۔ ایک صحابی بولے، آندا اللہ دے رسول، مولا حسن تے حسین اجے پیدا بھی نہیں ہوئے، تسا حصہ رکھ لے ہیں۔ محبوب نے فرمایا، انہاں دی شان تو دسنا چاہنا توانوں، مولا حسن دی ماں جیسی ماں لے کے آؤ، مولا حسین دے پیو جیسا پیو لے کے آؤ، تے مولا حسین دے نانے ورگا نانا لے کے آؤ۔ ہے کوئی نانے ورگا نانا؟ میرے محمد جیسا کائنات وچ کوئی نہیں، میرے محمد دے دماد علی ورگا کائنات وچ کوئی نہیں، اور میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیٹی فاطمہ ورگا اللہ دی قسم کوئی نہیں۔ لو ان فاطمہ بضعۃ منی، میرے نبی نے فرمایا لوگوں میری فاطمہ میرے دل دا ٹکڑا وے۔ دیاں تے سارے نو پیاریاں ہوندیاں، پر میرے نبی پاک علیہ السلام نے فرمایا فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، جنہیں میری فاطمہ نو دکھ دیتا انہیں محمد نو دکھ دیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ کون مولا حسن مولا حسین؟ میرے محبوب علیہ السلام دی حدیث تے غور فرمانا، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہ فرماندے نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے نواسے جدوں پیدا ہوئے، حضرت حسن تے حسین جدوں پیدا ہوئے نے، سب تو پہلے میرے نبی نے انہاں دا عقیقہ کیتا ہے۔ ہن سن دے آنا ذرا توجہ نال، سب تو پہلے میرے نبی نے کی کیتا ہے؟ عقیقہ کیتا ہے۔ تے عقیقہ کی کیتا ہے؟ حضرت ابن عباس رضی اللہ عنہما فرماندے نے میرے نبی نے حسن دی طرفوں 2 بکرے ذبح کیتے نے، حسین دی طرفوں میرے نبی نے دو کی کیتے نے؟ بکرے ذبح۔ کٹا کو نہیں کھولیا؟ تسی کٹا کھول دے ہو نا، گن دے رہندے ہو کہ جی ہن 2 نیانے ہو گئے نے، 4 انہاں دے ہو گئے، ہاں جی، تے 3 تیاں ہو گئی نے، 7 حصے پورے ہو گئے، ایک کٹا کر چھڈو۔
لو جی حصے ہو گئے تے دسدے کون ہیں مولوی تے توانوں کدی توفیق نہیں ہوئی کہ مولویوں کو پوچھئے او مولوی جی اے جڑا تساں کٹا کھولیا ہے اے دی کوئی دلیل بھی ہے کہ نہیں؟ نبی پاک نے تے اپنے نواسیاں دی پیدائش تے 2 جاناں قربان کیتیاں نے اور حکم ہی ہے نبی پاک دا جدوں بھی جے دے گھر بیٹا ہوے پتر ہوے او 2 جاناں کی گل تسلی نال سن لو پھر جدوں کوئی نیانا جمدا ہے فون کارڈ مار دینے کی کرنا ایک تے 7ویں دن عقیقہ کرنا 7ویں دن تو بعد عقیقہ نہیں 7ویں دن عقیقہ 7ویں دن عقیقہ کرو نام رکھو بچے دے بال اتارو بالاں دے بدلے چاندی صدقہ کرو وزن اے کام کرنا 7ویں دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نواسے نے میرے نبی علیہ السلام دی نرینہ اولاد بچپن دے اندر فوت ہو گئیاں میرے نبی دیاں 3 بیٹیاں بھی فوت ہو گئیاں ایکو بیٹی فاطمہ دی اولاد تے نسل چلی ہے اگے اج دنیا کائنات دے اندر جتنے بھی آل رسول موجود نے حقیقی آل رسول حقیقی سید ویسے بہتا خاندان جڑا سیدہ دا ہے عرب دے اندر ہے ساری نسل نبی پاک دی کتھے وے اتھے کوئی نہیں نظر آندا شاہ ایتھے سومے شاہ لسوڑے شاہ ٹریکٹر شاہ ایتھے شاہ اٹھ پٹو شاہ ہی شاہ نظر آندے جتھے نبی پاک دی آل چلی تے اج بھی موجود ہے پورے عرب دے اندر کسی دیوار تے لکھے ہویا تو انہوں نظر نہیں آئے گا سید سردار اکثر اتھے سید نے کیوں جی عرب دے اندر اکثر کی نے سید مانا سردار ہے سادات سردار عرب دے اندر اکثر سید نے اے ہور سید او ہور سید لو لاکھ دے مالک ہور سید اے ٹھگیاں دے نے چور سید ہاں جی ایویں بس ڈرامے بنائے نے لوگوں نے بے وقوف بنایا سنو مولا حسن دی شان آل رسول انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اے آیت یاد رکھنی 22ویں پارے دی آیت قرآن مجید 22واں پارا آیت نمبر 33 سورت احزاب دی آیت نمبر 33 میرے اللہ نے فرمایا میں اس خاندان نو پاک کر چھڑیا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا دوسری حدیث تے غور فرماؤ حضرت حسن تے حضرت حسین میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دونوں نواسیاں نو دم کر دے سی دونوں نواسیاں نو میرے نبی دم کر دے سی جدو پیدا ہوئے نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بچیاں دی ماں دے تکیے دے تھلے چھری نہیں رکھی ساڑھے معاشرے چ یہ بھی ہوندا ہے نا چھری رکھ چھڑ دیں ٹالی دے پتر ٹنگ دیندے نے دروازیاں تے کی ہویا گھر نے آنا ہویا 40 دن رکھ چھڑی 40 دن کیے کسی زنانی نے کسی اوپرے بندے نو اندر آن نہیں دینا ساڑی رکھ ہے جی جنہوں رب دیاں رکھاں ہون انہوں دنیا دیاں رکھاں دی لوڑ توڑے عقیدے ٹھیک کرنے نے بتالی آلے ہو سن لو توجہ نال کوئی رکھاں رکھاں نہیں نے میرے نبی دم کر دے سی مولا حسن نو تے مولا حسین نو بڑا پیارا موضوع شروع کر لیا ہے توجہ کرو نا مولا حسن تے حسین دے نال محبت کرن والے ہو میرے نبی دعا کر دے سی اعوذ بکلمات اللہ التامات من کل شیطان یہ دعا پڑھ دے سی اعوذ بکلمات اللہ التامات من کل شیطان وہاما ومن کل شیطان عین اللامہ یہ دعا میرے نبی پڑھ دے سن اور یہ دعا پڑھ کے میرے نبی اپنے دونوں نواسیاں نو پھونک مار دے سن کوئی بلا قریب نہیں آئی مولا حسن دے مولا حسین دے جنتی جوانہ دے سردار بن گئے نے سبحان اللہ قربان جاواں میرے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دے نواسے میرے نبی دی آل میرے نبی دا خاندان وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا کیڑی اچھی شان اس خاندان دی جے دی پاکی میرے اللہ نے بیان فرمائی ہے خاندان تے دنیا تے بڑے لوگ فخر ہی بڑے کر دینے اسی چیمے چٹھے ہاں جی
اسی نسوانے اسی فلاں ہاں، لیکن یاد رکھو جڑی شان اللہ نے سونے نبی دے خاندان نو عطا فرمائی ہے، کوئی لکھ اپنی نسبتاں دے اوپر فخر پیا کرے پر میرے نبی دے خاندان نو کوئی اپڑ سکدا؟ یہ کون بیان کر رہا ہے نبی پاک دے خاندان دی شان؟ وہابی بیان کر رہے ہیں۔ وہابی کون بیان کر رہے ہیں؟ عام طور تے کی آندے نے جی وہابی نبی پاک دے نواسیاں دی، نبی پاک دے اہل بیت دی شان نہیں بیان کر دے۔ اے کی ہوندا پیا؟ اگے بھی بیان کیتی، یہ تیرے ابے دی شان ہے، یہ نبی پاک دے نواسے دی خاندان دی شان ہے نا۔ سنو میرے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے اے دونوں میرے محبوب دے نواسے ایک دن میرے محبوب علیہ السلام بی بی فاطمہ اما فاطمہ دے گھر آئے، پوچھیا میرے دو پھول کتھے نے؟ سبحان اللہ، کیسی محبت! میرے دو پھول کتھے نے؟ حسن کتھے، حسین کتھے؟ ماں فاطمہ دیاں نے اے میرے ابا جان ہنے ہی اپنے باپ مولا علی دے نال باہر نکلے نے، کدھر نو گئے نے؟ میرے محبوب پیچھے جاندیاں جاندیاں چلدیاں چلدیاں پہنچ گئے نے حضرت مولا علی رضی اللہ عنہ ایک جگہ تے پانی دا چشمہ ہے، اس چشمے دے کول اے دونوں نواسے کھیل رہے نے تے مولا علی کول نے۔ میرے نبی پاک آندے نے او علی میرے دونوں نواسیاں دا خیال رکھی انہاں گرمی نہ لگے، میرے دونوں نواسیاں دا خیال رکھی انہاں گرمی نہ لگے۔ قربان جاواں میں جدوں یہ حدیث پڑھی ہے لوگوں میری اکھ اشکبار ہو گئی، میرا دل بھر آیا۔ قربان جاواں میرے محبوب جڑے اپنے نواسیاں نو گرمی نہیں لگن دیندے سی، قربان جاواں میرے نبی دے نواسیاں نو جنہ ظالماں نے زہر دیتا ہے مولا حسن نو، شہید کیتا ہے مولا حسین نو، جے میرے نبی زندہ ہوندے کتنی تکلیف محسوس کر دے۔ جڑا نبی اپنے نواسیاں نو گرمی تو بھی بچاندا ہے، اس نبی نو اپنے نواسیاں دا کٹنا کس طرح برداشت ہوندا؟ اللہ اکبر کبیرہ۔ عام طور تے ماں دعا آندی دیندی نا، جا میرا پتر تینوں کڑی تتی واہ بھی نہ لگے، کدی تینوں تتی اللہ ماں دعا دیندی نا۔ میرے محبوب آئے نے آندے نے او مولا علی میرے نواسیاں نو گرمی نہ لگن دیں، گرمی نہ لگن دیں۔ اے شان مولا حسین دی، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ پاک کیتا اللہ نے، تطہیر کر دیتی ہے۔ حسن و حسین دے بارے ایک چوتھی حدیث سنو، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز پڑھ رہے نے، نماز جو ہی میرے محبوب علیہ السلام نماز پڑھ دے سجدے دے اندر گئے نے، میرے نبی دی پشت دی اوپر نواسے شوار ہو گئے، اوپر چڑھ گئے، میرے نبی نے سجدہ لمبا کر دیتا۔ اللہ اکبر کبیرہ۔ جنہ نواسیاں واسطے میرے محبوب اپنا سجدہ لمبا کر دین، سوچو تے صحیح مومنو انہاں دی شان کتنی اچھی ہوئے گی۔ جنہ نواسیاں واسطے میرے نبی اپنا سجدہ لمبا کر رہے ہیں، اور کسی نے روکنا چاہیا نا مولا علی دے بارے، انہاں روکنا چاہیا کہ باز آ جاؤ، میرے نبی نے سلام پھیرے ہیں تے میرے محبوب آندے نے چھوڑ دو انہاں نو، کچھ نہ آکھو، چھوڑ دو انہاں نو۔ نواسیاں عام طور تے بچہ چھوٹا معصوم ہوئے نا، ماں نماز پڑھ رہی، باپ نماز پڑھ رہے، بچے اٹکلیاں کر دینے، پیار کر دینے، اوپر چڑھ جاندے نے، ہاں جی محبت انداز ہے میرے نبی دی اوپر۔ سبحان اللہ، او نواسے کیڑی شان والے نے کہ جڑے نواسے میرے محبوب دے کندھیاں تے، میرے نبی دے شانے تے، میرے محبوب علیہ السلام دی پشت دی اوپر چڑھ جاندے۔ اللہ اکبر کبیرہ۔ اگلی حدیث تے غور فرماؤ، نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں نواسیاں نال کتنی محبت کر دے۔ شان حسن و حسین، شان حسن و حسین رضی اللہ عنہما، ایک ہوئے تے رضی اللہ عنہ، دو ہون تے رضی اللہ عنہما، یہ زیادہ ہون تے رضی اللہ عنہم۔ اللہ اکبر۔ میرے نبی خطبہ دے رہے ہیں جی میں آج تانوں خطبہ دے رہے ہیں، میرے نبی پاک خطبہ دے رہے ہیں، میرے محبوب علیہ السلام خطبہ دیندے ہویا جو ہی نظر پئی ہیں میرے محبوب دے دو نواسے مسجد دے اندر داخل ہوئے۔ میرے نبی دی مسجد دے اندر عربی جبے پائے نے،
لال جوڑے لال سرخ جبے عربی پائے نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے نواسے جو ہی داخل ہوئے نے میرے نبی دیاں نظراں اپنے نواسے ول پیاں میرے محبوب علیہ السلام دے نواسے دا پاؤں اٹکے ہیں پاؤں اپنے جبے دے نال پاؤں اٹکے ہیں ٹھیڈا لگے ہیں تے میرے نبی دا نواسا مسجد نبوی دے اندر گر پیا ہے میرے محبوب نے خطبہ چھوڑ دیتا ہے میرے محبوب ممبر تو نیچے اترے نے تھلے اتر کے میرے محبوب دوڑ کے گئے نے اور جا کے اپنے نواسے نو میرے نبی نے اٹھا لیا تے صحابہ دے قربان جاواں محبوب حیرانگی والی گل ہے تساں خطبہ چھوڑ دیتا ہے اے محبوب تساں خطبہ چھڑ دیتا اپنے نواسے واسطے تے میرے نبی نے قرآن دیا ہے تو پڑھئے انما اموالکم و اولادکم فتنہ اے مال تے اولاد تے لوگو فتنہ ہوندہ ہے بعض دفعہ بندہ مجبور ہو جاندہ ہے اللہ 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 میرے نبی نے فرمایا بعض دفعہ بندہ مجبور ہو جاندہ ہے کہ بندہ اپنی اولاد دے دکھ برداشت کر سکدا جس نواسے دا میرے نبی نو گرنا گوارا نہیں ہے اس نواسے دا کرب و بلا دے اندر کٹنا میرے نبی نو کیویں گوارا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا بڑیاں شانہ لوگ بیان کرتے ہیں تسی سن دے بھی ہو آج ایک وہابی کو مولا حسن و حسین دی شان سنو ذرا کون مولا حسن و حسین انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابیاں حضرت ابو ہریرہ فرمان دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں نواسیاں نو اٹھا لیندے کندھیاں تے سوار کر دیتے میرے محبوب بوسا بھی لیندے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم بوسا بھی لیندے ایک صحابی کول بیٹھے ہیں آندہ اللہ دے نبی تسی بچیاں نال اتنا پیار کرتے ہو میرے اتنے بچے نے میرے اتنے پوتے دوتے نے میں کدی کسی نال اتنا پیار نہیں کیتا میرے محبوباں دے نے اگر اللہ نے تیرے دل دے وچوں نرمی تے رحم چھین لیا تے میں کی کراں میں محمد اے میرے نواسے نے مینوں انہاں نال پیار ہی بڑا ہے بلکہ حدیث دے اندر آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں نو دونوں نواسیاں نو اٹھا کے سونگ دے سے میرے نبی صحابہ آندے میں سونگ دے کیوں محبوب نے فرمایا توانوں نہیں پتا اے حسن و حسین میرے پھول نے مینوں انہاں دے وچوں خوشبو آندی ہے مینوں انہاں دے اندروں خوشبو آندی ہے میرے دو نواسے نے مینوں انہاں دے اندروں خوشبو آندی ہے سبحان اور پھول دی کیڑی مثال دئیے دنیا دا کوئی پھول سب تو آندے نے ریڈ روز غلاب دی پتی اللہ دی قسم لاکھوں کروڑوں غراب دیاں پتیاں دنیا دیاں خوشبوواں تے پھول میں حسین تے حسنین کریمین دے جوڑیاں تو جتیاں تو قربان کر دیواں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے پاک خاندان ہے جنہوں اللہ نے پاک کیتا ہے ان پاک کیتا ہے لوگو قیامت تک قرآن باقی رہے گا اے قرآن دیاں ایتاں باقی رہن گیاں تے جڑے بھی میرے نبی نال پیار کردے نے او حسن و حسین نال پیار کردے رہن گے تے قرآن پڑھ دے رہن گے جدوں بھی قرآن پڑھیے اے ایتاں وچ آندیاں نے نا فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ فَنَجْعَلْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ میرے نبی دا خانوادہ میرے نبی دی آل میرے نبی دے نواسے نے اے او نواسے نے لوگو امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت حذیفہ رضی اللہ عنہ ایک دن ماں دیے او حذیفہ جانا نبی پاک نو مل کے آتے اپنے واسطے تے میرے واسطے نبی پاک کو دعا کروا کے
اپنے واسطے تے میرے واسطے دعا کروا کے. اللہ اکبر کبیرہ. میرے نبی دا صحابی آیا میرے نبی دے کول, میرے محبوب مسجد دے اندر نے میرے نبی پاک مسجد دے اندر نے نماز پڑھیے بیٹھے رہنے, صحابی بیٹھا رہے دعا کروانی ہے. میرے نبی اٹھ کے گھر چل پے نے, پچھوے صحابی چل پے. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مینوں انج لگدا ہے پچھو میرا حذیفہ آ رہا ہے. محبوب فرماندے نے ہاں, حذیفہ آندے نے ہاں آ رہے ہاں. نبی پاک آندے نے اللہ تیرے تے تیری ماں تے اپنی رحمت نازل فرمائے. آیا کی کرن سی صحابی؟ دعا کران آیا سی. دعا ہو گئی یہ واپس ٹر پیا. یہ واپس ٹر پیا. میرے نبی آندے نے کتھے واپس کیوں ٹر پے ہیں؟ آندا اللہ دے نبی دعا کران آیا سی, میری ماں نے بھیجیا ہے. میری ماں نے آکھیا کدی جا کے نبی پاک کولوں اپنے واسطے تے میرے واسطے دعا کروایا کر. میں تے دعا کران آیا محبوب, تساں دعا کر چھڈیے میں واپس جا رہا. میرے محبوب نے فرمایا جے آیا ہی ہے تے واپس ایویں نہ جا, سن کے جا. ہنے میرے کول جبرائیل آیا ہے تے جبرائیل نے مینوں آ کے پتہ کی آکھیا ہے کہ میرے دونوں نواسے حسن و حسین جنتی جواناں دے سردار ہون گے. سبحان اللہ. دونوں نواسے حسن تے حسین جنتی جواناں دے سردار ہون گے. او لوگو اگر میں حسن و حسین دی شان بیان کردے ہویا اور حسن و حسین دی عظمت بیان کردے ہویا اے حدیث سنائیے تے میرا نام ابو بکر ہے. میں اگر ابو بکر تے عمر دی شان نال نہ دساں جویں حسن و حسین دے بارے میرے نبی نے فرمایا ہے اے جواناں دے سردار ہون گے, ایویں میرے نبی نے فرمایا ہے ابو بکر تے عمر جنت دے بوڑھیاں دے سردار ہون گے. یہ بھی بیان کرو نا, ذاکر یہ نہیں بیان کرتا. آندے نے ملک چ امن فارمولا اسی دینے ہاں. سنو اسی آنے ہاں حکومت چاہتی نہیں ہے کہ امن ہوئے. جی حکومت چاہے امن ہوئے تے امن ہو سکتا ہے. اسی سوچ ہی نہیں سکتے مولا علی دی تنقید کریے. کوئی مسلمان سوچ بھی نہیں سکتا حسن و حسین دی تنقید کرے, ماں فاطمہ دی یا اہل بیت دی کوئی تنقید کرے. جویں مسلمان کوئی نہیں تنقید کرتا حسن و حسین تے ماں فاطمہ تے مولا علی دی, ایویں ساڈے ملک دے اندر اس فرقے نو بھی لغام دے دیو جڑا ابو بکر تے عمر عثمان نو گالیاں دیندا ہے تے اعلانیاں گالیاں دیندا ہے. گورنمنٹ نتھ پاوے نا انہاں نو امن ہو جائے. اسی تے سوچ ہی نہیں سکتے کہ اسی کسے صحابی نو برا بلا آکھیے, کیونکہ میرے نبی نے مطلقاً فرمایا لا تسبوا. 3 مرتبہ میرے نبی نے آکھیا اللہ اللہ اللہ. او لوگو تانوں اللہ دا واسطہ ہے, اللہ دا واسطہ ہے لوگو تانوں اللہ دا واسطہ ہے. لا تسبوا صحابی, میرے صحابہ نو گالی نہ دینا, میرے صحابہ نو برا بلا نہ کرنا. میرے نبی نے 3 واری اللہ دا واسطہ دے کے آکھیا ہے. میں کہنا وا جویں حسن و حسین میرے نبی دے نواسے تے صحابی بھی نے لوگو, ایویں ابو بکر تے عمر تے عثمان بھی میرے محمد دے صحابی نے صلی اللہ. 2 میرے نبی دے سسر نے. سبحان اللہ. ابو بکر تے عمر میرے نبی دے. ابو بکر دی بیٹی بھی میرے محمد دے گھر ہے, عمر دی بیٹی حفصہ بھی میرے نبی دی بیوی ہے. 2 میرے نبی دے سسر نے تے 2 میرے نبی دے دماد نے. عثمان بھی میرے نبی دا دماد ہے تے علی بھی میرے نبی دا. تے جڑا جمائی ہوندا ہے لوگو اللہ دی قسم ہے جے آندے نہیں سیانے جے تیاں پیاریاں ہون تے جمائی بھی ایویں گل ہے. جے تیاں پیاریاں ہون تے دماد بھی تانوں حیا نہیں آندی. تانوں نہیں کہہ رہے مطلب تسی آکھو بس سانوں ہی کہہ رہے. آکھا دھی نو سناواں یہ گل سنی نا, آکھا دھی نو سناواں جڑے سنن والے سن لیندے نے. جے لوگو حسن و حسین دی شان بیان کرنا تے مننا تے سننا ضروری ہے. ابو بکر و عمر عثمان دی عظمت تے شان نو بھی تسلیم کرنا ضروری ہے. جیویں لوگو جنتی جواناں دے سردار حسن و حسین ہون گے اے بھی حدیث اللہ دی قسم ہے. حوض کوثر دی اوپر میرے محمد دے نال ابو بکر تے عمر ہون گے. اے نہیں دسیا کسے نے.
ابو بکر تے عمر میرے نبی دے نال ہونے نے حوض کوثر. آئیے آگے سنیے. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی ابو ہریرہ بیان فرماندے نے جس نو حسن و حسین نال محبت ہے انہوں میں محمد نال محبت ہے، اور جنہیں میرے حسن تے حسین نال بغض رکھیا انہیں میں محمد دے نال بغض رکھیا. کوئی بھی مسلمان حسن و حسین نال بغض رکھ سکدا؟ کیونکہ جڑا حسن تے حسین رضی اللہ عنہما نال بغض رکھے گا وہ میرے نبی نال بغض رکھے گا. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اگلی حدیث تے غور فرماؤ. میرے نبی پاک علیہ السلام نے ایک دن حسن نو اٹھایا تے آپ نے فرمایا اے میرا پتر سردار ہے، سردار حسن سردار. کسی دا پتر ہوئے نا ہون تواڈے پنڈ وچ تے میں او دا نام رکھنا چاہنا، جے اگر تسی من جاؤ تا دعا کر چھڑیے پہلے. یا اللہ جڑے بے اولاد جوڑے نے جنہ دے گھر دے اندر امیداں نے میرے مولا انہاں نو بیٹا عطا فرما، نیک بیٹا عطا فرما. تے نا پتہ کی رکھنا ہے یہ سن لو. جے دے بھی گھر پتر ہویا 42 نام رکھنا ہے حسن سردار. کی رکھنا ہے؟ حسن سردار. حسن سردار. محبوب نے فرمایا ہے، میرے نبی نے فرمایا اے میرا بیٹا حسن سردار ہے. کیویں سردار ہے؟ میرے محبوب نے فرمایا اے ایسا سردار ہے، ایسا عدل کرے گا، ایسا انصاف کرے گا، ایسی محبت یگانگت والی فضا پیدا کرے گا. دو مسلمانہ دے گروہ آپس دے اندر لڑے ہون گے، گتھم گتھا ہون گے، لڑائی تے جنگ دا خطرہ ہوئے گا، قتل و غارت دا ڈر ہوئے گا. اے میرا حسن سردار پتر ایسا ویا اللہ انہوں ایسی سرداری عطا فرمائے گا کہ اے دی وجہ تو مسلمانہ دا گروہ خون ریزی تو بچ جائے گا. اے مسلمانہ دے درمیان صلح کروا دے گا. حسن سردار. حسن سردار. اللہ جنہ جنہ نو اولاد دی لوڑ ہے اللہ سارے نو نیک پتر عطا فرما. اللہ اگلے جمعے میں آواں تے خبر سنیے جناب درجن حسن سردار پیدا ہو گئے نے. آمین کو. اللہ دے ہاں کوئی دیر نہیں ہے، اللہ دیاں مرضیاں. اللہ تو نیک اولاداں عطا فرمائے. نام رکھنا ہے حسن سردار. محمد الرسول اللہ نو نام حسن تے حسین پسند ہے. رکھو تسی